السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا وأنا أشهد أن لا إله إلا الله وحده شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم.
بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق اللہ العظیم. اللہ تعالی دی حمد و ثنا اور تعریفات تو بعد بے شمار لا تعداد ان گنن درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام الرسل امام المجاہدین جنابنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے. بھائیوں اور دوستوں اور گھراں دے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات مکرمات میری ماؤں اور بہنوں، میں تہاڈے سامنے 22واں سپارہ سورت دا نام سورت الاحزاب ان دی 70 نمبر آیات تلاوت فرمائی ہے. میرے بھائی، جن دے اندر اللہ تعالی نے اعلان فرمایا ہے کہ اے ایمان والےو رب دے کولوں ڈر جاؤ، اللہ دے کولوں ڈر کے اپنی زندگی نو بسر کرو. ان دے سامنے گڑ گڑانا شروع کر دیو. اور ایمان والے ہو، اگر تہاڈے کولوں کوئی بندہ کوئی گل پوچھے، اگر تساں گفتگو کرو تے گل سیدھی سیدھی کیتا کرو، گل دے اندر ول نہ پایا کرو. کوئی گل ہوندی حضرت میں سنی ہے جی فلاں دے کولوں، ہن مینوں کسے نے پوچھیا جی فلاں نے تہانوں کی گل کیتی ہے، میں انی ہی گل کراں جنی میں سن کے آیا ہاں. اے نہیں جنی میں سن کے آیا ہاں ان دے نال ادھی میں آپ دے کولوں بھی لاواں، پھر میں اگلے نو گل کراں. اے ایمان والیاں دی نشانی نہیں دی. ایمان والے نے فرمایا جدوں بھی گل کرو تے گل سیدھی سیدھی کیتا کرو. فرمایا اگر اے بندے جھوٹ نہیں بولن گے، جھوٹ نہیں مارن گے، سچ بولن گے، میں رب انہاں نو کئی فائدے عطا فرماواں گا. ویسے تے جیڑا بندہ سچ بولدا ہے ان دے بڑے ہی فوائد بیان کیتے گئے نے، لیکن اللہ تعالی نے نا
اس آیات مبارکہ دے اندر سچ بولن والیاں دے دو فائدے بیان فرمائے نے۔ سونے کیڑے فائدے نے جڑے اساں اج سچ نہیں بول دے، اساں انہاں فائدیاں تو مرحوم ہاں۔ میرے بھائی پہلا فائدہ اے وے، فرمایا سونیو امت محمدیہ نو دسو یصلح لکم اعمالکم، اگر یہ سچ بولن گے نا میں رب انہاں دے بگڑے ہوئے کماں نو درست فرما دیواں گا، انہاں دیاں بگڑیاں ہوئیاں ڈوراں نو میں رب سدھیاں کر دیواں گا۔ یصلح لکم اعمالکم، پہلا فائدہ اے وے کہ بگڑے ہوئے کماں نو رب درست فرما دے گا۔ ہر بندہ ہی فائدہ ہی چاہتا ہے نا حضرت۔ دوسرا فائدہ اے وے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، فرمایا اگر یہ سچ بولن گے نا میں رب انہاں دے گناہاں نو معاف فرما دیواں گا۔ دو فائدے سمجھ آ گئے نے میرے بھائی۔ اسی آیات مبارکہ دے نا اختتام دے اندر فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، جیڑا بندہ میرے رب دی اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح معنیاں دے اندر فرما برداری کرے گا او بندہ کامیاب ہو گیا ہے، او بندہ کامران ہو گیا ہے۔ فقد فاز فوزا عظیما، او بندہ جنت دا حقدار بن گیا ہے۔ سمجھ آ گئی حضرت؟ اینے سچ دے فوائد اج ساڈی زبان تے نا جھوٹ زبان تے تر ہو چکے ہیں۔ اساں گل گل تے جھوٹ بولنے ہیں۔ میرے بھائی جھوٹ بہت بڑا گناہ ہے، جس گناہ تو نبی پاک نے منع فرمایا ہے۔ اساں او عمل کرنا ہے جو ساڈے محبوب نے سانو دسے ہے۔ یار جیڑا عمل تیرے محبوب نے نہیں کیتا ان دا کلمہ پڑھیا ہی انہوں مرشد منے ہی، پھر اے کام جھوٹ والا کیوں کرنا ہے؟ کیوں زبان دل جھوٹ بولنا ہے اور اپنے آپ نو ماہر سمجھنا ہے؟ جی میں تا فلانے نو آپ دی طرف مائل کر لیا، جھوٹ بول کے مائل کر لیا۔ اللہ اللہ میری توبہ۔ قرآن دیاں آیاتاں تے غور فرمانا، ایک دو احادیث تیرے سامنے پیش کراں گا۔ اللہ کو لو دعا کرو اللہ توہانو اور مینو عمل دی توفیق عطا فرمائے۔ میرے بھائی جمعہ سن کے جاندے ہو نا، عمل پیرا ہو جاؤ، ہر کم نو اپنا لو، نبی دی سنت تے عمل کرنا شروع کر دے وہ۔ اگر پیغمبر دی سنت نو تساں اپنا لو گے نا، رب توہانو جنت فردوس عطا فرما دے گا۔ آؤ قرآن دے مقام تے غور فرمانا۔ سورت دا نام سورت الاحزاب، 22واں پارہ اللہ اعلان فرما رہے نے۔ اللہ فرمان دے نے اے میرے سونے محبوبہ اعلان فرما دے وہ نا۔ اللہ فرمان دے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔
اللہ دینے اے ایمان والےو میرے رب دے کولوں ڈر جاؤ، رب العالمین دا عذاب بڑا دردناک عذاب ہے۔ اللہ دینے ایمان والےو میرے کولوں ڈر جاؤ اور گل سدھی سدھی کیتا کرو، قولاً سدیدا گل سدھی سدھی کیتا کرو۔ اللہ دے قرآن دا نقشہ قرآن بیان کر رہا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین۔ اے ایمان والیو اللہ دے کولو ڈر جاؤ اور سچ بولن والیاں دے نال مل جاؤ۔ آنا پروانےوں قرآن ہر چیز کھول کھول کے بیان کر رہا ہے۔ ماہ شعبان دا مہینہ جا رہا ہے، اے ماہ شعبان او مہینہ ہے جن دے اندر نبی پاک نے غزوہ تبوک کیتا ہے، اور میرے نبی دی زندگی دا آخری غزوہ تبوک ہے۔ آقا نے غزوہ تبوک واسطے اعلان کر دیتا ہے، اے میرے او دیوانےوں پروانےوں غزوے واسطے نکلنا ہے، غزوے دیاں تیاریاں کر لو نا۔ صحابہ کرام نو پتہ چلیا نبی دا پیغام آ گیا ہے، اساں غزوے واسطے نکلنا ہے۔ نبی دے دیوانیاں پروانیاں تیاریاں شروع کر دیتیاں نے۔ ادھروں نبی پاک نے چندے دا اعلان کر دیتا ہے۔ آقا فرماندے نے صحابہ غزوے واسطے نکلنا، غزوے واسطے چندہ لے کے آؤ نا، میں قربان جاواں۔ سیدنا ابو بکر نے جدوں اعلان سنے آنا، نبی پاک نے چندے دا اعلان کر دیتا ہے۔ آپ گھر دے اندر تشریف لے کے گئے، سارا مال لیا کے نبی دے قدماں چ نشاور کر چھڑے آئے۔ میں تے پھر اپنی بولی دے اندر ترجمانی کیتا کرنا وا۔ آقا چندے دا اعلان کیتا، آقا چندے دا اعلان کیتا، او سارا پیش صدیق سامان کیتا، او چھڑی دیوا نبی گھر دے اندر، غم خار دیاں کیا باندھا نے، میرے پیارے نبی میرے سوہنے نبی، تیرے پیار دیاں کیا باندھا نے، او جس پیر سوراخ تو چھایا نا، او جس پیر سوراخ تو چھایا نا، سب ول پیر تے ڈنگ مارے، او سب ول پیر تے ڈنگ مارے، پہرےدار دیاں کیا باندھا نے، نبی پاک نے چندے دا اعلان کر دیندا ہے۔ سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، عثمان بھی تشریف لیں گے آ گئے، آدھن سونےوں عثمان دا 900 گھوڑا سمیت کاٹھیاں منظور کر لو نا۔ اللہ دے پیارے نبی جی عثمان دا 100 اٹھ بھی قبول کر لو نا۔ عثمان دے نے سونے آہائے بھی مال دی لوڑ
لوڑے آقا دے نے عثمان ہے بھی لوڑے مال دی سیدنا عثمان نے 1000 دینار لے آکے نبی پاک دے جمی پاک دی چولی مبارک دے اندر رکھ دینا آقا کدی دینارانو ادھر کر دینے کدی ادھر کر دینے نال میرے آقا فرمان دینے ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم آقا فرمان دینے عثمان آج تو بعد کوئی بھی عمل نہ کرے عثمان پھر بھی جنتی ہے اللہ اگر سانو گارنٹی مل جاوے حضرت اسی تو کہاں گے چلو فکر لتھانا بس ہون سکون ویلے ہی بانگے لیکن نبی دے او دیوانے پروانے نے جنہ نے جنت دیاں گارنٹیاں بھی مل گئیاں پھر بھی گڑ گڑائی جا رہے ہیں پھر بھی روئی جا رہے ہیں جو بات میں عرض کر رہے ہیں اللہ دے پیارے نبی نے اعلان کر دیتا ہے غزوے واسطے نکلنا ہے نبی علیہ السلام دا 30,000 دا لشکر غزوے واسطے جا رہے آئے سیدنا کعب بن مالک بیان کر دے آندے مینوں بھی نبی پاک دا پیغام ملے اے پیارے کعب غزوے واسطے تیاری کر لے اے کعب نبی دا پیغام آیا غزوہ تبوک واسطے جانا ہے سیدنا کعب بن مالک بیان کر دینے آندے رب نے مینوں اس ویلے مال بھی بڑا عطا فرمایا میری سواری بھی بڑی اچھی سواری ہے میں کیا نبی دے دیوانے چلے بھی گئے میں کعب بعد دے اندروں چلا جاواں گا اپنی سواری نو دوڑاواں گا جا کے انہاں نو مل جاواں گا لیکن میں قربان جاواں غزوہ تبوک او غزوہ جنوں جاندیاں غزوے تک پہنچ دیاں نبی پاک دے 15 دن لگ گئے آپ غزوے دے اندر پہنچے نا آپ اوتھے 20 دن رہے 15 دن نبی پاک دے واپسی دے لگ گئے کل 50 دن لگے غزوہ تبوک دے سیدنا کعب فرمان دے نبی پاک چلے گئے میں کعبہ نہ ہون نکلنا وا آج نکلنا وا کل نکلنا وا انج کر دیاں دن گزر دے جا رہے نے کعب فرمان دے ایک دن میں کیا جیسا تھا لئیے نا کون غزوے واسطے گیا ہے اور کیڑا غزوے واسطے نہیں گیا سیدنا کعب فرمان دے میں کر دے اندروں باہر نکلے آنا میں دیکھے جڑے مزور نے او مینوں نظر آئے نے مزور غزوے دے اندر نہیں گئے سیدنا کعب فرمان دے میں دیکھے منافق غزوے دے اندر نہیں گئے 82-83 آدمی غزوے اندر شریک نہیں ہو سکے سیدنا کعب فرمان دے دل دے اندر میں غمگین ہو گیا اللہ دے نبی واپسی آن گے میرے کولوں سوال کرن گے اے کعب غزوے اندر کیوں نہیں شریک ہوئے آئے میں کعب نبی پاک نو کی جواب دیواں گا سیدنا کعب فرمان دے ایک دن منادی اعلان کرن والا اعلان کر رہے آئے اور بستی دے لوگوں
نبی پاک غزوے تو واپس آ رہے نے، مدینہ تشریف لے کے آ رہے نے۔ سیدنا کعب فرماندے جدوں میں منادی دا اعلان سنیا نا میں غمگین ہو جانا وا۔ اللہ دے نبی غزوے تو واپس بھی آ رہے نے، میں کعب غزوے دے اندر شریک ہی نہیں ہو سکیا۔ میں قربان جاواں پروانے قرآن دے آؤ۔ سیدنا کعب فرماندے میں کر دے اندر تشریف لے گیا، میں مشورہ در مشورہ کر رہا ہوں، او یارو مینوں مشورہ دیو نا۔ نبی پاک غزوے تو واپس آ رہے نے، میں کعب نبی پاک نو کی جواب دیواں؟ ایسی گل دسو نا جڑا میں عذر نبی پاک دے سامنے پیش کرانا۔ سیدنا کعب فرماندے مینوں کئیاں نے کیڑیاں گلاں دسیاں، کئیاں نے کہ کعب آ گل کر دیویں نبی پاک تو چھٹ جائے گا، میں قربان جاواں قربان جاواں۔ کعب فرماندے نبی پاک علیہ الصلوۃ والسلام غزوے تو واپس آ گیا، آقا مدینہ تشریف لے آئے نا، مینوں پیغام مل گیا۔ کعب فرماندے نے نبی پاک علیہ السلام دا پیغام آ گیا، منافق نبی پاک دے کول آ رہے نے، آ کے نبی پاک دے سامنے جھوٹے عذر پیش کر رہے نے۔ اللہ دے پیارے نبی انہاں نو چھڈ دے جا رہے نے۔ کعب فرماندے میں کولی نوافل ادا کر رہا وا، انج کر کے میں اٹھنا وا نبی پاک دے کول آ جانا وا۔ آقا فرماندے نے کعب غزوے اندر کیوں نہیں آیا ہے؟ سیدنا کعب فرماندے سونیا محبوبا میں کعب او بندہ وا، اللہ دے پیارے نبی رب نے علم بھی بڑا عطا فرمایا ہے، سونے او میرا حافظہ بھی بڑا ٹیٹ حافظہ ہے، سونے محبوبہ عام بندہ میرے نال گل نہیں کر سکدا، پتہ ہے کعب گل دے اندر بھی ماہر آدمی ہے، لیکن سونیا میں تہاڈے سامنے جھوٹ بولاں، کعب اس وجہ تو غزوے اندر شریک نہیں ہو سکیا، تے سونیا مینوں پتہ ہے رب نے آسمان تو وہی تہاڈے تے نازل کر دینی ہے۔ اللہ دے پیارے نبی جی کعب جھوٹ بولدا پیا جے، کعب جھوٹ بولدا پیا ہے، ایسے واسطے سونیو میں کعب جھوٹ نہیں بولاں گا بلکہ سچی سچی گل کراں گا۔ اللہ دے پیارے نبی جی میں کعب بس ایویں رہندیاں ہی رہندا رہ گیا وا۔ آقا فرماندے نے کعب جا چلا جا، تیرا فیصلہ میں محمد نہیں بلکہ رب العالمین خود ہی کرنگے۔ اللہ اللہ سیدنا کعب فرماندے نے اللہ دے پیارے نبی جدوں اینی مینوں گل کیتی نا میں اٹھیا تے گھر دے اندر تشریف لے آیا۔ کعب فرماندے دن بھی پریشانی دے اندر گزر دائے، رات بھی پریشانی دے اندر گزر دیے، اور نبی پاک نے بستی والیاں نو منع کر دیتا ہے کوئی بندہ کعب دے نال گل نہیں کر سکدا، کوئی بندہ کعب دے نال گفتگو نہیں کر سکدا۔ کعب فرماندے میں باہر نکلنا وا، باہر میرے نال کوئی گل بھی نہیں کردا۔ آپ فرماندے ایک دن میں نکلیا، ویکھاں تا سی
میں کہا بھلا کلا ہی اے عذر پیش کیتا ہے، سچ بولے ہے نبی پاک دے اگے تے رب نے یہ تک وحی نہیں نازل فرمائی؟ سیدنا کعب فرماندے میں باہر نکلے آنا، مینوں اے پتہ لگا ہے نبی پاک دے دو اور بھی صحابی نے جنہاں نے سچ بولے آئے، انہاں نوں بھی نبی پاک نے اے اعلان کیتا ہے میں محمد تہاڈا فیصلہ نہیں کراں گا بلکہ آسمان والا خود کرے گا۔ ایک حضرت مرارہ بن ربیع رضی اللہ تعالی عنہ، ایک حلال بن امیہ رضی اللہ تعالی عنہ، سیدنا کعب فرماندے کہ میں کعب نبی پاک دا دیوانہ دے پروانہ، فرماندے میں مسجد دے اندر نماز پڑھن واسطے جانا وا، جا کے نبی پاک نو سلام بلانا وا، مینوں انج لگدا سی جویں نبی پاک میرے سلام دا جواب بھی نہیں دیندے۔ فرماندے میں گھر دے اندر آ جانا وا، آ کے گڑ گڑانا شروع کر دینا وا، دن بھی رب دے سامنے گڑ گڑانا وا، رات بھی رب دے سامنے گڑ گڑان۔ سسی دا گناہ کر لئیے نا معافی اسی نہیں مانگ دے، اے نبی دے او دیوانے نے ویہ لو غلطی ہوئی ہے، دن بھی رب دے سامنے گڑ گڑائی جا رہنے، رات بھی رب دے سامنے گڑ گڑائی جا رہنے۔ کعب فرماندے 40 دن گزر گئے، 40 دنوں تو بعد نبی پاک دا پھر پیغام آ جاندا ہے، اے میرے پیارے کعب اپنیاں بیویاں نو چھڈ دے، وہ سونیو طلاق دے دیئے۔ نہیں پیارے کعب جی بستر الگ کر لو، بیویاں نال بھی گفتگو نہیں کرنی۔ کعب فرماندے نبی پاک دا جدوں اے پیغام ملے نا، میں کعب اور پریشان ہو جانا وا، او یار کعب کیڑا گناہ کر لے آئی جن دی انی سزا رب نے دنیا تے عطا کر چھڈی۔ او یارو گناہ کوئی گناہ نہیں، صرف تو صرف گناہ ایوے کعب غزوہ تبوک دے اندر شریک نہیں ہو سکیا، میں قربان جاواں۔ کعب فرماندے رب نو میں منائی جا رہے ہوا، اللہ میں کعب گناہ کر بیٹھا ہوا، رب معاف کر دے۔ کعب فرماندے ایک دن پھر ایسا دن آ گیا، فجر دا ویلا ہے، انج کر کے ایک اعلان کرن والا اعلان کر دھائے، انج کر کے کوڑے تے سوارے آ کے مینوں اعلان کر دھائے، او یار کعب خوش ہو جا، رب نے تیری توبہ نو قبول فرما لے آئے۔ کعب فرماندے جدوں میں اعلان سنے آنا، نبی دے صحابہ فوجاں در فوجاں مینوں مبارکاں دین واسطے آ رہے نے، اوے کعب تینوں مبارک ہوئے، رب نے تیری توبہ نو قبول کر لے آئے۔ کعب فرماندے میں نبی پاک دے کول تشریف لے کے آیا، آقا مسجد دے اندر تشریف فرمانے، نبی پاک دا چہرہ کھل کھلا رہے آئے، آقا مسکرا رہے نے، میں آکے کیا سونے ہوں، کعب دی رب نے توبہ قبول فرما لئیے۔ آقا فرماندے نے کعب تینوں مبارک ہوئے، رب نے تیری توبہ نو قبول فرما لے آئے۔ آقا فرماندے نے کعب جدوں تو پیدا ہوئے اودوں تو لے کے ہون تک، اے کعب تیری زندگی دی پہ
پہلی خوشخبری ہے اے کعب جیڑا تو انہاں خل خلارے آئے کعب رب نے گناہ بھی معاف کر دیتے نے رب نے توبہ بھی قبول فرما لئیے سیدنا کعب فرماندے نے سونے میں کعب اعلان کرنا چاہنا وا اللہ دے پیارے نبی جی رب نے جنہ بھی کعب نو مال عطا کیتا ہے سونے میں تہانوں دینا وا غریباں مسکیناں دے اندر تقسیم کر دے وہ آقا فرماندے نے کعب آپ دے واسطے بھی رکھ لویں کتے سارا ہی نہ تقسیم کر دیویں کعب فرماندے نے سونے جیڑا خیبر دے موقع دے جیڑا مینوں مال آیا میں اپنے واسطے رکھ لینا وا باقی سارے دا سارا ہی غریبوں مسکین نو دے دے وہ وجہ کیے معاملہ کیے کعب فرماندے نے سونے محبوبہ رب دے میں عذاب دے کولوں بچ گیا وا اگر میں جھوٹ بول دا دنیا تے سکون پا لیندا قیامت والے دن رب دے دربار دے اندر میں پیش ہوندا میرا نام اعمال نو کھولیا جاندا کعب دا جھوٹ لکھیا ہونا سی اللہ دے پیارے نبی جی رب دے دردناک عذاب تو بچ گیا وا دنیا دی آزمائش میں چل لئیے اور میرے بھائی آپ دی زبان نو درست کر لینا آپ دی زبان نو جھوٹ تو پرہیز کر لے ایمان والیاں دی نشانی اے وے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا ایمان والیاں دی نشانی ہے وے فرمایا ایمان والے اونے جدوں بھی گل کر دینے گل سدھی سدھی کر دینے میرے بھائی نبی پاک دے کول نام ایک آن والا آئے تے آ کے عرض کر دائے اللہ دے پیارے نبی جی چار بریاں عادتاں میرے اندر پائیاں جاندیاں نے اللہ دے پیارے نبی جی چار بریاں عادتاں میرے اندر پائیاں جاندیاں نے سونےوں کوئی ایسا نسخہ دسونا رب انہاں تو نجات عطا فرما دے اللہ اللہ میں قربان جاواں آقا فرما دینے کیڑیاں عادتاں تیرے اندر پائیاں جاندیاں نے آندہ سونیاں محبوبہ پہلی عادت وے میں جدوں بھی بولنا اودوں ہی جھوٹ بولنا اللہ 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 دے پیارے نبی جی میں جدوں بھی بولنا اودوں ہی جھوٹ بولنا اللہ دے پیارے نبی دوسری عادت میرے اندر اے وے میں شراب بڑی پینا اللہ دے پیارے نبی تیسری عادت میرے اندر اے وے سونیاں میں بدکاریاں کرنا سونیاں چوتھی عادت میرے اندر اے وے میں چوری کرنا اللہ دے پیارے نبی نے اندی گفتگو سماعت فرمایا نا آقا فرما دینے آن والیا میرے نال ایک وعدہ تو کرنا ہے آندہ سونےوں کیڑا وعدہ لینا چاندے ہو آقا فرما دینے میرے نال ایتھے وعدہ کر جدوں بھی بولنا اودوں ہی سچ بولنا ہے اللہ اللہ آندہ میں نبی پاک دے نال وعدہ کر لیا سونےوں آج میں تو ہاڑے نال وعدہ کرنا میں جدوں بھی بولاں گا اودوں ہی سچ بولاں گا
اے ہن بیان کردا ہے آندا میں اپنے گھر دے اندر تشریف لے گیا رات دی اندھیری چھا جاندی ہے میرا دل کیتا جا کے زنا کراں بدکاریاں کراں جدوں میرا دل کیتا نا فوری نبی پاک دی گل ذہن اندر آ گئی صبح نبی پاک نے پوچھ لیا جھوٹ بولاں گا آقا نال تے وعدہ کر کے آیا واں صبح نبی پاک نو اگر میں سچ دسے آنا اللہ دے پیارے نبی مینوں رجب کر دین گے پتھر مار مار کے رجب کر دین گے اس واسطے میں زنا نہیں کرنا تھوڑی دیر گزری نا آندا میرا دل کیتا جاواں جا کے چوری کر لواں پھر ذہن دے اندر نبی پاک دی گل آ جاندی ہے اگر آقا نے صبح پوچھ لیا نبی پاک نو میں جھوٹ بولاں گا آقا نال وعدہ کر کے آیا واں وعدہ خلافی نہیں کرنی اگر میں سچ بولیا نبی پاک میرے ہاتھ کٹ دین گے آندا تھوڑی دیر گزری شراب نو دل کرن لگ پیا میں آکیا شراب پی لواں پھر نبی پاک دی گل ذہن اندر آ گئی آقا نے صبح پوچھ لیا کی جواب دیواں گا اگر سچ بولیا درے مارے جان گے اس واسطے میں شراب نہیں پینی نبی پاک دے کول صبح تشریف لیں گیا جاندا ہے واہ محبوبہ میں تیری عظمت تو قربان جاواں کیسا تزکیہ نفس کیتا ہے نبی پاک دے کول آندا ہے آگے آندا سونیو ایسی دوائی دیتی جے سونیو ایسا نخسہ دسے آجے اللہ نے ہر بیماری تو ہی شفا عطا فرما لئی ہے سچ دی فضیلت سچ دی فضیلت میں تے ویسے بھی کیا کرنا وا ایک آمد ناوان دی گل پیراضی ہندے سن سن کے اور پانی پیے پن پن کے مرشد بھڑیے چن چن کے آساں چن کے مرشد بھڑیا جندہ سب تو اچھا ستارہ آئے ایک جاگ وچ مرشد کامل او جندہ نام محمد پیارا جے نبی پاک نے اندہ تزکیہ نفس کیتا ہے یہ بھی سچ دی سمجھ نہیں نہ آئی اگلی حدیث سماعت فرمانا حضرت عبادہ بنت صامت رضی اللہ تعالی عنہ آندے نے میں نبی پاک دے کولوں سنیا آقا فرماندے نے جیڑا بندہ چھیاں چیزاں دی مینوں زمان دے دے وے جیڑا بندہ چھیاں چیزاں دی مینوں گارنٹی دے دے وے جیڑا بندہ چھیاں چیزاں دی گارنٹی دے دے وے میں محمد انہوں جنت دی گارنٹی دے دیواں گا صلی اللہ علیہ وآلہ وسلم عبادہ فرماندے نے نبی پاک نے پہلی چیز دی جڑی گارنٹی مانگی ہے آقا فرماندے نے جدوں بھی بولے اودوں ہی سچ بولے موضوع کی ہے جی سچ جدوں بھی بولے اودوں ہی سچ بولے اس چیز دی بندہ گارنٹی دے دے وے اللہ دے پیارے نبی فرماندے نے دوسری چیز دے وے جدوں بھی وعدہ کرے وعدے نو وفا کرے جدوں بھی وعدہ کرے اودوں ہی وعدے نو وفا کرے اے نہیں وعدہ کیتا ہے آج دا تے آج جو آیا نہیں جی کل آمیں اے وعدہ خلافی ہو گئی ہے میں تے حیران ہاں تیرے تے جس نبی دا تو کلمہ پڑھے ہے نا حضرت اس نبی نو تا مکے والے مشرک نبی پاک علیہ السلام دے کول امانتاں رکھیا کر دے
اگر آپ دی کوئی گل سن لیندا آندے محمد نے جڑی گل کیتے نا ان اندر جھوٹ ہو ہی نہیں سکدا، تیرا پیغمبر تے او پیغمبر ہے، لیکن امت محمدیہ تیری عظمت تو میں قربان جاواں، تیرا اج حال اے بن چکے ہے، گل گل تے جھوٹ، گل گل تے وعدہ خلافی کرنا۔ تو جس نبی دا کلمہ پڑھے ہے نا حضرت، اس نبی دے طریقے نو اپنا، اس نبی دی سنت تے عمل کر، یہودیاں والا عمل نہ کر۔ اے یہودیاں دا عالم ہے وعدہ خلافی کرنا۔ ابو جہل دے کولوں نا، ابو جہل نے ایک بیپاری دے کولوں ایک اونٹ خرید لیا، بیپاری نو آندا کل آویں آ کے پیسے لے لویں، بیپاری کل آیا، ابو جہل کہے کل آویں کل آ کے لے لویں، بیپاری اگلے دن آیا، ابو جہل پھر اگاں چلو اگلے دن آویں، اگلے دن آ کے پیسے وصول کر لویں۔ لیکن سونیاں یہودیاں دا عالم نہ اپنا، سنت نبی پاک دی عمل کر۔ نبی پاک دا طریقہ کیے، عبادہ بنت صامت فرماندے نے، نبی پاک نے فرمایا جڑا بندہ 6 چیزاں دی مینوں گارنٹی دے دے نام، میں محمد انہوں جنت دی گارنٹی دے دیواں گا۔ پہلی چیز ہی آپ نے اے فرمائیے، آقا فرماندے نے جدو بولنا اودوں ہی سچ بولنا ہے۔ پہلی چیز دی گارنٹی آقا نے سچ والی منگی ہے۔ آقا فرماندے دوسری چیز اے وے جدوں بھی وعدہ کرنا وعدہ خلافی نہیں کرنی۔ 2 دن دی زندگی ویر سونیا انہوں برباد نہ کر، بلکہ ساز و سامان تیار کرنا شروع کر دے۔ کوئی پتہ نہیں کس ویلے آواز وج جانی ہے، او یار ویندا نہیں ہے جیڑا تیرے نال زیادہ محبت کردا ہے، جیڑا تیرے نال زیادہ عقیدت رکھدا ہے، او آندا یار مینوں زیادہ مٹی پان دیو ثواب زیادہ ملدا ہے، میں قربان جاواں۔ میں تے حدیث مبارکہ دے اندر پڑھ رہے آساں، آقا فرماندے 3 بندے ایسے نے قیامت والے دن جنہاں نو رب نے ویکھنا ہی نہیں، اللہ رب العالمین نے جنہاں دی طرف نظر کرم ہی نہیں کرنی۔ اللہ اللہ میں قربان جاواں، سونیا محبوبہ او کیڑے 3 بندے نے جنہاں نو قیامت والے دن رب نے اتنا سخت عذاب عطا کرنا ہے۔ آقا فرماندے پہلا بندہ اوے جیڑا اپنی سلوار نو ٹخنیاں تو تھلے رکھدا ہے۔ اللہ اللہ آندے میرا پہنچا اڈی دے وچ وڑیا رہے، اڈی دے نا وچ وڑیا رہے، لیکن میں قربان جاواں نبی دی حدیث سماعت فرما لے۔ آقا فرماندے پہلا بندہ اوے جیڑا اپنی سلوار نو ٹخنیاں تو نیچے رکھ جائے، قیامت والے دن رب نے ان دی طرف ویکھنا بھی نہیں۔ دوسرا بندہ کیڑا ہے؟ آقا فرماندے نے دوسرا انسان ہوئے جیڑا ایک بندے تے احسان کر دائے، احسان کرن تو بعد احسان جتلان دائے، انہوں تانے مار دائے میں تیرے تے فلاں احسان نہیں کیتا۔ تیسرا انسان کیڑا ہے؟ آقا فرماندے تیسرا آدمی ہوئے جیڑا ہر گل دے نال قسم چک دائے، کاروبار کر دائے آندے میں قسم چک
چک کے آنا وا میری چیز ایک نمبر ہے جو بات میں تینوں دسنا چاہنا وا او کاروباریاں آودی کل دے اندر قسم چوکنا ہے جھوٹیاں قسماں آقا فرماندے نے قیامت والے دن رب نے ان دی طرف ویکھنا بھی نہیں عبادہ بنت صامت فرماندے نے آقا نے فرمایا 6 چیزاں دی گارنٹی جیڑا بندہ مینوں دے دے گا میں محمد رب دے کولو جنت دی گارنٹی لے دیواں گا تیسری چیز کیڑی ہے آقا فرماندے ان دے کول ایمانت رکھی جائے ایمان دے اندر خیانت نہ کرے چوتھی چیز کیڑی ہے آقا فرماندے اپنی شرمگاہ دی حفاظت کر لوے اگر اپنی شرمگاہ دی حفاظت کر لوے گا اے کامیاب تے کامران ہو جائے گا آقا فرماندے پنجویں چیز ایوے جدوں راستے دے اندر ٹر دے اپنی نگاہاں نو نیچے زمین دی طرف رکھ دائے بلکہ لوگاں دے عیب نہیں لبدا لوگاں دی طرف نہیں نظر دھڑاندا اپنی نگاہ نو زمین دی طرف رکھ دائے آقا فرماندے چھٹی چیز ایوے اپنے ہتھاں نو گناہاں تو محفوظ رکھ دائے عبادہ بنت صامت فرماندے نے نبی پاک نے حدیث مبارکہ سنائی نا آقا فرماندے جڑا بندہ 6 چیزاں دی گارنٹی دے دے گا میں محمد جنت دی ضمانت دے دیواں گا یہ بھی سچ دی سمجھ نہیں آئی آخری حدیث میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عامر رضی اللہ تعالی عنہ چھوٹی جی عمر عبداللہ بن عامر دی عبداللہ بن عامر دی والدہ آواز مار دیے او میرے پیارے عبداللہ میرے کول تشریف لے کے آ میں تینوں چیز دینا چاہنی آ نبی پاک ویکھ رہے نے عبداللہ دی ماں نے عبداللہ نو آواز لگائی ہے عبداللہ اج کر کے اپنی والدہ دے کول تشریف لیں گے جاندا ہے اج کر کے ماں نے ایک کھجور نکالی عبداللہ نو دے دیتی نا آقا فرماندے نے اوے عبداللہ دی اماں گل سن لے عبداللہ دی والدہ گل سن لے جویں تو عبداللہ نو بلایا سی اگر عبداللہ نو کھجور نہ دیندی تیرے نام اعمال دے اندر جھوٹ لکھے آ جانا سی اسی بھی آواز مارنے نا بچیاں نو او بیٹا اُرائی تے اُرا آگے سی یعنی آ کم کر دے بانا کی لائے او بیٹا اُرائی اے چیز لے لے جدو کول آیا بیٹا آ کم کر دی میرے بھائی اے جھوٹ ہے تیرے نام اعمال دے اندر جھوٹ لکھا گیا ہے اسے واسطے نبی پاک نے فرمایا عبداللہ بن عامر دی امام اگر عبداللہ نو کھجور نہ دیندی تیرے نام اعمال دے اندر جھوٹ لکھے آ جانا سی اللہ کو لو دعا کرو اللہ تعالی سانو جھوٹ بولن تو رب سانو بچا لوے اللہ تعالی جو